السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی زبردست اور بڑی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا نام ہے رستم۔ 23 اکتوبر 1981 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم رستم۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم دا جیہڑا موضوع ہے قتل و غارت، لڑائی، مار کٹائی، ایکشن، سسپنس، جیہڑا کہ اس دور دی تہانوں پتہ ہے ہر فلم دی کہانی ہوندی سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، آسیہ، ممتاز، بہار، ہمایوں قریشی، بندیا، ادیب، امروزیہ، رنگیلا، ظاہر شاہ، رومانہ، خالص علی موٹا تے عرفان کھسٹ۔ اور میں تہانوں دسنا چاہواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دے ہدایتکار ہن اقبال کشمیری، اینوں لکھیا ہے حزیں قادری نے۔ ایہدی فلم ساز ہن بیگم اشرف، ایہدا میوزک دتا ہے ماسٹر عبداللہ نے۔ شاعر حزیں قادری اور اس فلم دی گلوکارہ نے نور جہان۔ میں تہانوں دوبارہ دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ سلطان راہی نے بڑا ہی زبردست کم کیتا ہے، ممتاز نے، آسیہ نے حسب معمول بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اور اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔